ایہہ لئیے جی، ایہہ چھوٹا جیہا، ایہہ نکا نکا جیہا چھوٹا۔ ایہہ لے آندے آ جی سبحان جھوٹے۔ جھوٹے لے آندے آ، ہیں؟ تیرے ول ویکھ کے میرا اونج ای ہاسا نکل جاندا، توں ہے ای ایویں دا۔ السلام علیکم دوستو، کی حال اے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہون گے۔ تے اج دا جیہڑا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے آں۔ تے سویر سویر the time سی تے ماشاءاللہ سورج نکل آیا سی۔ تے ٹیوب ویل جیہڑا نا چلا کے نا تے پانی لا دتا سی اج کماد نوں۔ ایہہ ویکھو ماشاءاللہ ٹیوب ویل چلا دتا سی۔ تے تہانوں پتہ جیہڑیاں نا مونجیاں پک گئیاں نیں ساریاں، ماشاءاللہ ویکھو نظر آندیاں ہون گیاں۔ تے مونجیاں ساریاں پک گئیاں نیں تے اسی کہیا کہ چلو ایہناں نوں نا پرولا پھرائیے، اس کر کے اسی جیہڑے نا سارے اج بنے وڈھاں گے۔ تے تسی میرے چینل نوں سبسکرائب کر لو پنجابی منڈے والے نوں۔ تے فیر اسی کرنے آں ویڈیو شروع اج دی نویں۔ تے جنہے جنہے دوست نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین۔ اچھا جی دوستو، کل میں جیہڑا نا ایتھے پانی لایا سی تے ایہہ جیہڑی جگہ نا میں صاف کیتی اے، جیہڑا باتو شاتو وڈھ کے نا کوٹھے پچھوں، تے میں کہیا جگہ صاف کر دینے آں، کیونکہ اگے جیہڑا نا سردیاں دا موسم آ رہیا اے، اس کر کے فیر جگہ صاف ہوئے گی نا، تے نالے وی آئی پی نظام لگے گا۔ نالے انج نا ایتھوں ٹرالی کھلوتی اے نا، ایتھوں اسی ٹریکٹر لنگھا کے نا تے ایہہ جیہڑی جگہ واہ کے نا اوتھے اسی پٹھے بیجنے نیں۔ اس کر کے جگہ جیہڑی نا تھوڑی صاف کر لئی اے۔ تے نال ای تہانوں وکھانے آں، پچھلی سائیڈ تے ویکھ لو، ماشاءاللہ مونجی لگی ہوئی اے۔ ایتھے بوٹے لگے ہوئے سی مروداں دے، جامنواں دے لا دتے سن۔ تے ایتھے ویسے ول توڑی وی لگیاں ہوئیاں سن، اوہ اسی لاہ لئیاں نیں۔ تے مونجی ایہہ جیہڑی نا ایہہ ہتھ نال وڈھاں گے تے باقی جیہڑا نا صفائی سفوئی کرنے آں۔ صفائی کر کے تے فیر کرنے آں۔ علی ماشاءاللہ آ گیا تے علی بھائی دا تھوڑا ولاگ سٹارٹ کردا۔ علی، ولاگ سٹارٹ کر اج دا۔ السلام علیکم، جے توں جاندے تسی اج دا تسی ولاگ ویکھنے، اسی اج دا ولاگ شروع کرن لگے تے اج اسی بنے وڈھنے مونجی دے۔ تے فیر تے انشاءاللہ تعالیٰ کل نوں جیہڑی نا ساڈی مشین پرولا آیا نا اتوار والے دن، تے تہانوں اسی اوہ وی نالے وکھاواں گے، ٹھیک اے؟ ٹھیک۔ تے ایہہ علی اے، علی ماشاءاللہ سکولے پڑھدا پیا تے بہوں چنگا بندہ، بہوں چنگا بندہ، بہوں چنگا بندہ۔ ہے تھوڑا خراب اے پر ہے بڑا چنگا بندہ، بہوں چنگا بندہ اے علی۔ ایہہ علی اے جی، ایہہ چھوٹا جیہا، ایہہ نکا نکا جیہا چھوٹا۔ ایہہ لے آندے آ جی سبحان جھوٹے۔ جھوٹے لے آندے آ، ہیں؟ تیرے ول ویکھ کے میرا اونج ای ہاسا نکل جاندا، توں ہے ای ایویں دا۔ چلو جی، اسی لان لگے جی مونجی نوں ہتھ، تے انشاءاللہ تعالیٰ کل نوں جیہڑا نا اسی پرولا پھرا دینا مونجی نوں۔ تے میں کہیا نالے ہتھ لا دئیے، نالے تہانوں وکھا دئیے کہ بسم اللہ پڑھ کے جیہڑا نا ہتھ لان لگے آں۔ تے ساڈے فادر صاحب کہندے ہوندے آ کہ بسم اللہ پڑھ کے نا مونجی نوں ہتھ لا آیا میں، تے تسی جا کے نا شروع کر دیوو۔ تے اج اوہناں نے نہیں آئے، اوہناں نے نہیں شروع کیتی، تے میں آکھیا چل اج میں ای بسم اللہ پڑھ کے نا ہتھ لا کے شروع کر دیاں، کیونکہ اج ساری دیہاڑی بنے وڈھنے نیں نا۔ بنے اسی کیوں وڈھنے نیں؟ ایہہ نظر آندے ہون گے، نال نال نا توڑو توڑ سفیدے کھلوتے نیں۔ تے تہانوں پتہ پرولے دی جیہڑا چھجا ہوندا نا اگے، واہ وڈا ہوندا، 11 فٹ ہوندا وڈا۔ اوہ فیر ایہہ جدوں سفیدے وچ آندے نیں نا، فیر اوہ چھڈ دیندا ای نہیں۔ فیر سانوں پچھے پچھے نال بھج بھج کے وخت کرنا پیندا۔ ایس کر کے اسی کہیا جیہڑی اے نا، اسی کسان مافیا جیہڑے آں، اسی آہ جیہڑی نال نال جیہڑی نا مونجی وڈھ لئیے تے ایہنوں وڈھ کے اتے سٹ دینے آں۔ ایہہ انج وڈھ کے نا، بسم اللہ تے پڑھ لئی سی پہلوں میں، تے انج وڈھ کے تے انج اتے سٹ دئی دی نا۔ جدوں پرولا چلدا نا اگے چھجا، اوہ فیر ایہنوں چک چک کے وچ کتری جاندا تے فیر سانوں نا پچھے بھجنا نہ پوے گا۔ تے انشاءاللہ تعالیٰ کل نوں جیہڑے نا 4 کلے جیہڑے نا اسی وڈھاواں گے۔ ماشاءاللہ ایہہ ویکھو لائن توڑو توڑ نظر آندی ہوئے گی۔ ایہہ 3 کلے ایہہ نیں تے باقی جیہڑے نا کلہ ڈیڑھ اودھر اے تے کچھ اودھر اے۔ تھوڑی جیہی جیہڑی ڈگی اے نا مونجی، اوہ اسی وڈھاواں گے جی ہتھ نال، تے جیہڑی کھلوتی اے نا اوہ اسی وڈھاواں گے ہارویسٹر نال، کیونکہ تہانوں پتہ جیہڑی ڈگی ہوئی مونجی اوہ فیر تھوڑا نا ہارویسٹر خراب کردا، جیہڑی کھلوتی مونجی اوہ صحیح وڈھدا۔ ڈگی ہوئی جیہڑی نا اسی واہڈے نوں دے دتی، اوہ واہڈے وڈھن گے، تے باقی جیہڑی کھلوتی ہوئی اے نا اوہ۔ اچھا جی، تے اسی کاٹنے مونجی وڈھنے آں، تے جنہاں جنہاں اس نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں ماریا، فٹافٹ سبسکرائب مار لین، تے ولاگ اسی کرنے ویڈیو اج دی مزیدار شروع۔ چل با۔ اچھا جی، فائنلی جیہڑے آ نا بنے بنے سارے وڈھ لئے نیں اسی، تے ایہہ چیک کرو، ماشاءاللہ ویکھو، تے بنے وڈھ لئے نیں نا اسی ہن۔ تے کل نوں انشاءاللہ تعالیٰ جیہڑی نا مشین آوے گی تے اسی فیر وڈھاواں گے مونجی۔ تے کتے کتے نا مونجی چ جامن اگے ہوئے نیں۔ تے ایہہ جیہڑی ڈگی ہوئی اے نا، ایہدے بنے سارے نا، ایہہ ویکھ لو چار چفیرے جیہڑے نا بنے بنے وڈھ لئے نیں۔ ایہہ ویکھو، ایہہ زیادہ ڈگی ہوئی سی۔ اس توں بعد ایہہ چھ کنالاں جگہ، ایہدے وی بنے وڈھ لئے نیں۔ ایہہ ویکھو، مثلاً تن تن چار چار جیہڑی کرماں نیں نا، اوہ اسی وڈھ لئیاں نیں۔ کیوں وڈھ لئیاں نیں؟ کیونکہ ایدھر نال نال سفیدے نا، تے سفیدے چیک کرو، ایدھر ڈگے ہوئے نیں۔ ایس کر کے سفیدے دے تھلوں جیہڑی جگہ نا، اسی وڈھ لئی اے۔ اس کہ جے مشین آوے گی نا کل، تے فیر سانوں بنے نہ وڈھنے پین گے، پچھے نہ بھجنا پئے گا۔ ایس کر کے نا اسی ایہہ جیہڑی مونجی وڈھ کے نا ایتھے رکھ لئی اے، کیونکہ اج جیہڑا نا اتوار اے، ہفتہ اے، اتوار والے دن اوہناں نے آنا سی۔ تے اسی کہیا کہ چلو پہلوں بنے وڈھے ہون گے تاں ٹینشن فری ہوئے گا۔ تے ایس کر کے اسیں سارے بنے وڈھ لئے نیں۔ ماشاءاللہ مونجی ویکھ لو پک گئی اے۔ تے ہن اسیں اوہناں نے کہیا کہ فٹافٹ ساڈی آ کے نا مونجی وڈھ دیو، کیونکہ مونجی جنی لیٹ کراں گے نا، اونی ہن کیرے گی، کیونکہ ایتکی جیہڑی نا کیرے دی بیماری وی نا شروع ہو گئی اے۔ تے میں آکھیا نالے تہانوں وی وکھا دئیے۔ اس توں بعد جیہڑی نا مونجی آ ماشاءاللہ، ایہہ جیہڑی اے نا، ایہہ جیہڑا پلاٹ، ایہہ سارا پلاٹ کھلوتا۔ تے اوہدے نال نال جیہڑی نا اج دی ویڈیو جیہڑی ایتھے ولاگ ختم کرنے آں۔ امید کرنے تہانوں ایہہ ولاگ چنگا لگا ہوئے گا۔ تے میرے پنجابی منڈے والے چینل نوں سبسکرائب کرنا نئیں بھلنا۔ تے دعاواں یاد رکھیو، انشاءاللہ تعالیٰ ملدے آں نویں۔